کیونکہ تے تو آیا ہے تے جانا بھی جانا ہے، کیونکہ ہر ویلے موت تینوں یاد کر رہی ہے، ہر وقت قبر تینوں یاد کر رہی ہے۔ دنیا تے آج بھی کلا ہے تے کل بھی کلا رہے گا، دنیا تے آیا بھی کلا ہے تے کلا ہی جائے گا۔ جس ٹائم دنیا تے آیا تے تو روندا سے لوگ ہس دے سن، اور زندگی میں بسر کر تو دنیا تو چاہے تیرے چہرے تے مسکراہٹ ہوئے تے لوگ روندے جا رہے ہوں، ورنہ رب دے قرآن نے بیان کیتا کم ترکوا من جنات وعیون وزروع ومقام کریم۔ اللہ فرماندے نے میرے پیغمبر انہاں لوگوں کہہ دیو کنی دنیا دے لوگ نے جڑے دنیا تے بڑیاں بڑیاں جائیداداں دے مالک نے، او بڑیاں بڑیاں حکومتاں دے مالک نے، کم ترکوا من جنات وعیون وزروع ومقام کریم۔ او باغ چھڑے تے جائیداداں چھڑیاں، کوٹھیاں چھڑیاں، بنگلے چھڑے، بڑیاں بڑیاں بہاراں چھڑیاں نے، دنیا تو کلا ہی جا رہا ہے، موت دے فریتے آ رہے نے، سارے کول بیٹھے نے، حکیم دیاں دعائیاں کام نہیں کر رہیاں، ڈاکٹراں دے ٹیکے کام نہیں کر رہے، فرمایا کلا ایتے آیا ہے، کلے یہ تو ٹر جانا ہے، تیاں پتران تیرے کم نہیں آنا ہے، جنہ لئی دن رات مارے کرے یہ رپیریاں، موت کر روز تیرے مار دیے پیریاں، قبر نو اڈھیکا روز رہندیاں تیریاں، اپنا بھروسہ نہیں تیرا کڑی پردہ، اپنا بھروسہ نہیں تیرا کڑی پردہ، کرنا ایمان بھلا دس کیڑی گل دا، ماں تیری تے سامی نہیں بندیاں نے تیریاں، قبر نو اڈھیکا روز رہندیاں تیریاں، مان کم کرنا ہے حسن جوانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، مان کم کرنا ہے حسن جوانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، ختم کر دینیاں شانہ میں او چیریاں، قبر نو ڈیکا روز رہندیاں تیریاں، موت کر روز تیرے مار دیے پیریاں، تے اللہ نے کسی چیز دا فرق نہیں رکھیا، کوئی مارا ہے تے انہوں بھی موت آنی ہے، کوئی تگڑا ہے تے موت انہوں بھی آنی ہے، کوئی